الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ وعلی آلک واصحابک یا حبیب اللہ پھر پڑھو الصلاۃ یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شہر حافظ آباد نال تعلق رکھن والے ساڈے ایک عالم دین دوست محترم المقام عزت مآب حضرت قبلہ علامہ مولانا صاحب زادہ قاری ظہیر احمد صاحب چشتی بھیروی دامت برکاتہم العالیہ نے کافی دیر تو اس خواہش دا اظہار نوٹ کروایا سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ عاشق مصطفیٰ مشہور صحابی رسول حضرت سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ دی دردناک شہادت دا واقعہ سناؤ۔ چنانچہ آج چونکہ 16 رمضان شریف ہے اور اس ماہ مبارک دی 17 تاریخ نو اسلام اور کفر دی پہلی فیصلہ کن جنگ بدر بھی ہوئی، اور اے جڑے صحابی جنہ دی آج شہادت دا ذکر سنانا ہے، یہ اگرچہ بدر دے وچ شہید نہیں ہوئے مگر بدر دے غازیاں وچ انہاں دا بھی نام آندا ہے۔ اس واسطے آج آپ احباب حضرت سیدنا خبیب رضی اللہ عنہ دی شہادت دا واقعہ اور آپ دی عظمت و شان اور مقام و مرتبہ سماعت فرماؤ گے۔ اللہ پاک جل شانہ سانو سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم آباد رہیے۔ آپ دی ساری آل، سارے اہل بیت، ساری ازواج، سارے صحابہ دا ادب کرن دی، انہاں نال محبت اور پیار دا اظہار کرن دی توفیق عطا فرمائے۔
قبلہ سرکار دے اور بھی بہت سارے صحابہ نے جنہاں دا نام خبیب ہے، لیکن جدوں سرکار دے عشق دی گل چھڑے تے نال نام خبیب آئے، جدوں حضور واسطے جان دین دی گل چھڑے تے نال نام خبیب آئے، جدوں نبی پاک علیہ السلام دے نام تے سولی چڑھن دی گل آئے تے نال نام خبیب آئے، پھر سمجھ لیو کہ ایتھے ہی حضرت خبیب مراد نے جنہ دی شہادت دا واقعہ اج تسی سماعت فرمان لگے ہو۔ الاصابہ فی تمجیز الصحابہ اندر موجود ہے، تھوڑی جی آواز کھول دیو بیٹے، کہ انہ دے والد صاحب دا نام عدی اور انصار وچوں مشہور قبیلہ بنی اوس دے چشم و چراغ نے۔ خبیب بن عدی اوسی انصاری رضی اللہ عنہ کہلاندے نے۔ ایو صحابی نے کہ جنہ دی دردناک شہادت دا مدینے دی دھرتی تے وسن والے منافقاں نے مذاق اڑایا سی، رب نے جلال وچ نیلے آسمان تو قرآن پاک دی آیت خاکی دھرتی تے اتاری سی۔ وہ آیت کیڑی یہ سماعت فرمایو، اللہ پاک دا پیارا کلام، دوسرا پارا، سورۃ البقرہ دی آیت پاک نمبر 204۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَيُشْهِدُ اللَّهَ عَلَى مَا فِي قَلْبِهِ وَهُوَ أَلَدُّ الْخِصَامِ۔ ارشاد فرماندے وا اور من الناس لوکاں وچوں من یعجبک قول، کوئی بندہ او وی جدی گل جدا قول تینوں بھلا معلوم ہوندے، فی الحیات الدنیا دنیاوی حیات اندر دنیا دی زندگی اندر، ویشہد اللہ اور او اللہ نو گواہ بناندا تے شاہد ٹھہراندا علی ما فی قلبہ جو او دے گندے دل اور گندے دماغ وچے وَهُوَ أَلَدُّ الْخِصَامِ تے او باطل دا اور او قبلہ باطل دا سپترے تے حق دا کھلا تے سری وڈا سخت دشمنے۔ اللہ پاک جل شانہ نے قرآن پاک دی اے آیت اتار کے گویا منافقان دا منہ پہن کے رکھ دیتا، ہویا کیسی قبلہ امام اجل امام ابن جریر الطبری علیہ الرحمہ دی تفسیر قرآن جامع البیان ان تأویل القرآن دار ابن حزم بیروت دا چھاپا کل جلد 15 جلد نمبر 2 صفحہ نمبر 416 اتے لکھیا ہویا ابن عباس تو مرویے کہ لمحہ اصیبت حاضی السریت اصحاب خبیب رضی اللہ عنہم اجمعین بالرجیع بین مکہ والمدینہ، مقام رجیع جڑا کہ مکہ اور مدینہ دے درمیان سی، اس مقام اتے جدوں حضرت خبیب تے آپ دے ساتھیاں دی شہادت دا ویلا قریب آیا، جدوں انہاں نے اللہ دے رستے وچ اپنیاں جاناں دے نظرانے پیش کر دیتے تے خبراں پہنچیاں مدینہ شریف وچ قال رجال من المنافقین، مدینے دی پاک دھرتی تے وسن والے پلید منافقاں نے منہ پھٹ لوکاں نے ہرزہ سرائی کی تھی، گندی زبان کھولی، جو کچھ اپنے گندے دل تے دماغ وچ سی کٹ کے باہر رکھیا تے پتہ کی کہن لگے یا ویہا ہؤلاء المقتولین الذین ہلکوا ہکذا ولا هم قعدوا فی
بیوتہم ولا ہم ادوا رسالۃ صاحبہم۔ کہن لگے ہائے افسوس خبیب ابن عدی تے او دے ساتھیاں اتے او جڑے نہ کر دے رہے نہ بار دے رہے نہ پیغام مصطفیٰ پہنچا سکے نہ اپنے بیوی بچیاں دے اندر رہ سکے، اخیر دنیا چھڑ کے جانا پیا۔ ایک کمینہ پتہ کی کہن لگا، محدث ابن جوزی دی تفسیر قرآن زاد المسیر فی علم تفسیر مکتبۃ الحقانیہ پشاور پاکستان دا چھاپا، کول جلداں 4 11 دے غلام سر اٹھانگے، جلد نمبر 1 صفحہ نمبر 171، انہو یقول اللہم اشہد علی بہذا القول۔ ایک گندہ منافق بول کے تے کہا لگا کے کہن لگا اے اللہ میرے اس قول تے گواہ بن جا، اپنے ٹیڈ دی پلیدی بار کڑ کے اللہ نو نعوذ باللہ گواہ بنا رہی ہے، مصطفیٰ پاک دے شہید صحابہ دا مزاق اڑا رہی ہے۔ جدو اتنی گل کی تھی نا فَأَنزَلَ اللَّهُ فِي ذَلِكَ مِن قَوْلِ الْمُنَافِقِينَ، اللہ پاک نے قرآن پاک دی اے آیت زمین تے بھیج کے گویا منافقاں دا پوتھا پھن کے رکھ دیتا تے کائنات دے لوکاں نو دس دیتا اینا منافقاں نے صدا سڑدیاں رہنے، مصطفیٰ دے غلاماں نے عظمتاں تے شانہ دیاں پوڑیاں چڑھدیاں رہنے۔ برکتاں عطا فرمائے، خوش رہیے خوش رہیے۔ جنتی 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 آباد رو گویا رب کریم نے قرآن حکیم بچ اے ارشاد نازل فرما کے لوگانو دس دیتا یہ بزدل طبقہ کی جانے منافقان دا گندہ ٹولا کی جانے مصطفیٰ دے غلامہ دیاں شانہ او کیا پتی کا شوربہ اے تے او برابر کی میں ہو گئے اے بزدلان دی گلا نس جان والے جدو حکم جہاد آوے تے رضائیاں چ وڑ کے انتظار کرن والے کہ ویکھو محمد دے پیارے صحابہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم نو شکست کدوں ہوندی ہے اے بے غیرت تے بے حیا بزدل لوگ اور دنیا دے ہتھیاراں تو ڈرن والے لوگ انہاں دا مقابلہ کیویں کر سکدے نے او جنہاں نے اپنے گھر بار مصطفیٰ دیاں جتیاں تو وار کے سٹ دیتے بلند آواز سے سبحان اللہ۔ ہر صحابی نبی ہر صحابی نبی مصطفیٰ کی آل بھی اسی واسطے دے پھر میں لکھئے کہ اپنے جانو مال بھی اونا نے اپنے لال بھی اپنے جانو مال بھی اونا نے اپنے لال بھی اپنے جانو مال بھی اونا نے اپنے لال بھی سونے دے قدماں تو وارے اسی سرکار دے نام تو نوٹ وارنے انہوں نے تیاں پتر وار چھڑے جانا وار چھڑیاں ہر صحابی نبی ہر صحابی نبی اپنے جانو مال بھی انہوں نے اپنے لال بھی سونے دے قدماں تو وارے سارے یاراں نو سلام حق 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 حق
مصطفیٰ دے پیارے پیارے سارے یا سلام مصطفیٰ دے پیارے پیارے سارے یاراں نو سلام رشد دے روشن ستارے سارے یا پڑھ لوں دے قصیدے وچ کلام پاک دے پڑھ لے انہوں دے قصیدے وچ کلام پاک دے کہہ رہے نے تیسی پارے سارے سلام مصطفیٰ دے پیارے پیارے مینوں چھوٹے ہوں دیئے پتہ لگ گیا سی ساؤنڈ کام نہ کرے تے سامعین بھی ٹھوس ہو جاندے نے اے بچپن تو مینوں پتہ لگ گیا سی جس دن خطیب نہ چلے سامعین بھی نہیں چل سکتے مصطفیٰ دے پیارے پیارے سلام مصطفیٰ دے پیارے پیارے سارے یاراں ہر صحابی نبی عبید اللہ دے دادا دادی نو ثواب پہنچا رہے ہیں اس نعرے دا نعرہ رسالت ہر صحابی نبی ہر صحابی نبی مصطفیٰ دے پیارے پیارے سارے یا قبلہ فرسٹ آف آل ایک روایت سماعت کرنا صحیح البخاری شریف اندر موجود ہے حضرت جناب نبی کریم دی بارگاہ عالیہ دے اندر قریش مکہ اور دیگر کفار قبائل بتاں دے پجاری لوکاں نے ایک سازش تیار کر کے بندے بھیجے انہاں نے آکے ازل اور کارا قبیلہ دے بندیاں نے آکے عرض کیتا حضور ساڑھے چو بیشتر بندے ساڑھے قبیلے دے بندے ایمان لے آ چکے نے اسلام نو ایکسپٹ کر چکے نے تسی انہاں نو تبلیغ اسلام کرنے واسطے کچھ مبلغین صحابہ بھیجو سرور کائنات نے 10 صحابہ دی جماعت انہاں دے نال روانہ کی تھی انہاں بغیرتاں نے جا کے انہاں صحابہ نو دھوکے نال قتل کر دیتا انہاں چ حضرت خبیب بھی سن ایتھے قبلہ وہابی لوگ بڑا بڑا اعتراض کر دینے وہ کہندے نے مصطفیٰ پاک نو جے علم غیب سی اللہ دا دیتا ہویا جے علم ہے سی تے سرکار کائنات نو نہیں سی پتا کہ انہاں نے ساڑھے صحابہ نو جا کے شہید کر دینے سرکار نے کیوں بھیجے قبلہ میں الزامی جواب دینا چاہنا چل نعوذ باللہ میرے نبی نو تے نہیں سی پتا تیرے میرے رب نو تے پتا ہی سی نا اے بے ایمان نے جھوٹا دعویٰ کر کے نال لے کے چلے نے اللہ قرآن دی آیت بھیج کے یا مصطفیٰ والجبریل نو بھیج کے منع کر دیندہ ماہیہ نہ بھیجیں صحابہ دے قاتل نے قبلہ اللہ رسول دے علم بچ ہون دے باوجود رب رسول نے اگر منع نہیں کیتا انہاں صحابہ نو ادھر نو بھیجیا اے دے وچ اللہ رسول دیاں حکمتاں زیں کیونکہ رب رسول دی منشا اے ہوئی سی صحابہ شہادت دے جام پی لین زمانے والیاں نو انہاں دا رتبہ سمجھ وچ آ جائے جنت دا حق انہاں دے نام جنت کیویں لگی ہے جنت دا حق انہاں دے نام کیویں ہویا ہے زمانہ اس حقیقت دے راز نو جلدی جلدی پا لوے قربان جامع سیکنڈ آف آل دوسری روایت صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 3999 پیش کرن لگا بعث رسول اللہ علیہ الصلاة والسلام عشرت عینا
نبی پاک نے جاسوسی کرن واسطے خبراں لین واسطے مکے دیاں لوکاں دیاں کفار و مشرکین دیاں لشکر دیاں تیاریاں دیاں خبراں لین واسطے 10 صحابہ نو میرے نبی پاک علیہ السلام نے بھیجیا انہاں قبیلیاں دے لوکاں دی خبر لین واسطے کفار عرب دیاں خبراں لین واسطے صدقے جاواں انہاں وچ حضرت جناب عاصم بن ثابت بھی سن حضرت جناب خبیب بن عدی انصاری بھی سن حضرت زید بن دسنا یا دسنا بھی سن قبلہ آباد رہو حضرت عبداللہ بن طارق بھی سن اور 6 صحابہ اور سن ٹوٹل 10 صحابہ میرے آقا نے بھیجے جملے تے غور کریو بخاری دس دیئے وَأَمَّرَ عَلَيْهَا عاصم بن ثابت میرے نبی نے ان 10 صحابہ نو فرمایا تواڈا امیر میرا یار عاصم ابن ثابت انصاری آباد رہو اللہ رزق حلال اندر برکتاں دا نزول فرمائے کئی بندے کہندے نہیں اسی کسی دی لیڈرشپ نو نہیں مندے قبلہ جس قوم دا جس پنڈ دا جس محلے دا جس گورنمنٹ دا ہر بندہ چودھری بن جائے اس قوم دا بیڑا غرق ہو جاندا ہے میرے آقا دی حدیث سماعت کریو ابو داود شریف دی حدیث مبارکہ نمبر 2608 پڑھن لگا ان ابی سعید الخدری رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم اذا خرج ثلاثت في سفر فليؤمر احدهم او كما قال علیہ السلام سمجھ آ رہی ہو بندے بولن گے مٹھا جیا سبحان عبید اللہ وال میں مسکراہٹ پری ایک نگاہ ڈالیے او دا تے میرا آپس دا سیکرٹ ہے تسی میرے والی ویکھنا ہے کیونکہ تسی جدوں ویکھ دیو تسی چنگے پلے بندے دے طرح کٹ دین دیو انہوں اجے تواڈیاں نظراں سمجھن واسطے 10 سال چاہی دینے دب کے بولو سبحان اللہ قاری عمر دراز گولڈوی صاحب نکرے لگ کے ویڈیو بنا رہے ہیں تے مزے نل بیٹھے دعا کر دینے یا اللہ عبید اللہ پکا ہی ہو جائے میری تے جان چھٹی ہے ہر جمعے میں دب کے کھاندا سی ناراض تے نہیں ہو گئے اونچی آواز نال سبحان اللہ اللہ پاک تواڈیاں نمازاں تواڈے روزے قبول کرے سرور کائنات ارشاد فرماندے نے جدوں 3 بندے سفر تے نکلن فلیؤمروا احدهم انہاں نوں چاہیے کہ اپنے وچوں ایک نوں امیر بنا لین سرکار تینہ اتے فرماندے نے امیر بنا لین ساڑھے 10-15 بندے جتھے رل کے بیجن 10-15 جانے ہی چودھری ہوندے نے قبلہ گھر وچ کوئی دوسرے نو لیڈر منن واسطے تیار نہیں اللہ اللہ اگر ایک بندے دی لیڈرشپ نو تسلیم کر لیا جائے ایک بندے دی عمارت تے چدراہٹ نو مان لیا جائے تے اللہ دی قسمیں نظام سدھا ہو جاندہ ہے کام سوکھا ہو جاندہ ہے اللہ اللہ حضرت عاصم بن ثابت انصاری نو میرے نبی نے امیر بنا دیتا ایک 10 صحابہ دی جانج نکلے 10 صحابہ دا نفر تے گرو ٹردیاں یسیرون اللیل و یکمنون النہار یہ 10 جاسوس صحابہ جانا تلی تے رکھ کے نکلے مکہ والنو سفر شروع ہو گیا مدینہ منورہ تو راتاں نو سفر کر دینے جدوں دن چڑھ دے چھپ کے آرام کر لین دینے نمازاں پڑھ دینے دینے روزہ رکھ دینے رات نو نلے اللہ دا ذکر کر دینے نلے سفر کر دینے میں قربان تے نثار جاواں یہ چل دیاں مکہ اور مدینہ دے درمیان مکہ اور عثفان دے درمیان مقام حدا تے پہنچے قریب مقام رجی سی جدوں ایتھے پہنچے نا تے قبلہ اے رات نو سفر کر دے سن تے بیٹے دنے رک جاندے سن ہن صبح دے اجالے نمودار ہون چجے کچھ وقت پیا سحری دا ویلا اے ایک جگہ تے رک گئے امام ابن حجر اسقلانی علیہ الرحمہ دی کتاب مستطاب فتح الباری فی شرح صحیح البخاری بارک اللہ فی رزقی کا قبلہ شاد و آباد رہی ہے میرے والے دیکھیو مزہ آن لگا جے تقریر دے جان جملے ہن پیش کرن لگا میں قربان تے نثار جاواں بھیا آبادیاں ہوون اللہ دے پیارے حبیب دے صحابہ جا رہے نے جدوں مقام رجی تے پہنچے نا امام اسقلانی دی کتاب فتح الباری
چوبی جلدان دی کتاب ہے الرسالۃ العالمیہ بیروت دا اکسی چھاپا جڑے بندے کتاب دے حوالے تے مسکراندے نے ایتھے ہاتھ رکھ کے سلیوٹ ماراں گا تسی نہ ہوو تے ساڈے ارگے کھوٹے سکے کتھے چلن قبلہ توجہ کرنا جلد نمبر 12 صفحہ نمبر 214 امام اسقلانی نقل کر دینے فنازلو بالرجی سہارا سہریاں دا بیلا ہویا تے میرے نبی دے 10 صحابہ مقام رجیت بیٹھ کے روزہ رکھن لگ پے آباد رہو میں تواڈے اشارے تو تواڈے سگنل تو صدقے جاواں آباد رہو قبلہ مقام رجیت بیٹھ کے انہاں نے سہری کھادی تے سہری وچ کی کھادا ہن کلیجے تے ہاتھ رکھیو جڑے تین ڈبل تیواں والے پرونٹھے میری نو دے میری پرجائی دے ہاتھ دے بڑے ہوئے وہ بھی خالص دیسی گھیو دے جڑے سویرے 2.5 3 پرونٹھے کھائی جاندے ہو قبلہ سر اٹھایو مصطفیٰ پاک دے صحابیاں نے سحری کیتی سفر دے دوران تے عجبہ کھجوراں کھا دیاں فاکلو تمرا عجوتن عجبہ کھجوراں کھا دیاں ایک روزے دی سحری اتوں قبلہ کھجوراں تے اتوں تیسرا درہ ہے کہ کھجوراں میں عجبہ میرا دل کردہ ہے میں مصطفیٰ پاک علیہ السلام دیاں 2 حدیثاں نہ سناواں بوٹا جی شام پئینو بیکھیو رحمت بیکری النظرائنہ جو کئی بندے تو انہوں ٹی کردے موٹر سیکلاں کھلار دے پچھن کے جی مدینہ شریف دی عجبہ مل جائے گی اونچی آواز سے سبحان اللہ فرماؤ نا میں قربان جاواں حضور دی حدیث سنیو صحیح بخاری شریف بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 5445 پڑھن لگا ان عامر ابن سعد رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من تسبح کل یوم 7 تمرات عجبۃ لم یضرہ فی ذلک الیوم سم ولا سحر او کما قال آباد رہو میرے پترو اللہ بیماراں نو صحت عطا فرمائے سروراں فرماندے نے جڑا بندہ روز سویرے اٹھ کے 7 کھجوراں عجبہ کھاندا ہے نا اس پوری دیہاڑی وچ ضمانت حسین دا نانا دے رہا جے اس بندے دی ذات اتے او دے وجود اتے نہ زہر اثر کرے گا نہ جادو اثر کرے گا جنتی جنتی ایک حدیث پاک ہو راوے سنن ابن ماجہ شریف حدیث مبارکہ نمبر 3455 بیٹے عبید اللہ میں نو لگ رہا ہے کہ یاد یہ کوئی مسئلہ ہے اچھا وہ مسئلہ ہے کوئی اگلے جمعے ٹھیک ہو جائے گی انشاءاللہ اللہ زندگی رکھے تے اچھا چلو آج میں کہہ دیتا ہے انشاءاللہ العزیز روزہ شریف دی برکت دے نال اگلے جمعے تک انشاءاللہ صحیح ہو جائے گا اللہ پاک برکت عطا فرمائے توانو اور مسجد دی انتظامیہ سمیت اہل محلہ اہل شہر دارالسلام جڑے جڑے بندے کسی بھی صحیح العقیدہ مسلمانہ دی مسجد دے نال اداریاں نال مدرسیاں نال علماء نال قرہ حفاظ نال تراویاں پڑھانا لیاں نال جڑے محبت دا اظہار فرماندے ہو کل قیامت دے دن میرے مصطفیٰ پاک تواڈے نال محبت دا اظہار فرمان قبلہ توجہ کرنا حضور فرماندے نے الکمات من المن والعجبت من الجنہ فرمایا اے جڑے کھالیاں دے کنارے تے کھمبی اگدی ہے نا مشروم سرکار فرماندے نے منو سلوا جڑا حضرت موسیٰ دی قوم بنی اسرائیل تے اتردہ سی ایک کھمبی منو سلوا وچوئیں عجبہ کھجور جنتی کھجور صحابہ کرام 10 صحابہ قبلہ جے سنت اور حدیث
دے مطابق انہاں نے 7 کھجوراں وی سحری دے طور تے کھادیاں ہن 70 کھجوراں دیاں گٹکاں چھوٹی جی ڈھیری لگ گئی انہاں نے کھجوراں دیاں گٹکاں اوتھے چھڈیاں تے اپنا سفر جاری کیتا میں قربان جاواں امام اسقلانی لکھ دے نے فجاءت امرأۃ من حذیل ترعی غنم جدوں پرندیاں دی چہچہاہٹ دے نال لوکاں دیاں اکھاں کھلیاں منہ نیرے بندے اپنے اپنے کماں تے نکلے ایک عورت نے اپنی حویلی کھولی اپنیاں بکریاں کڑیاں ہاتھ چ سوٹی پھڑی تے جدوں بکریاں بھیڈاں نو ہکدی اس مقام تے پہنچی انہیں ویکھیا کھجوراں دی چھوٹی جی ڈھیری گٹکاں دی لگی ہوئی ہے انہیں بیٹھ کے تے پھول کے ویکھیاں او مائیاں بڑیاں سیاںیاں سن پرانے وقتاں دیاں انہیں رولا پا دیتا انہیں آکھیا ہائے میں مر گئی اے تے یثرب دیاں کھجوراں نے او جتھے ہجرت کر کے محمد چلا گیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اے تے مقام یثرب دیاں کھجوراں نے چھوٹیاں گٹکاں والیاں اے تے انہاں کھجوراں دیاں گٹکاں نے جڑیاں یثرب دی سرزمین تے پیدا ہوندیاں نے انہیں رولا پا دیتا کہن لگی ہے میری قوم جلدی اکٹھے ہو جاؤ ہادا تمر یثرب اے ویکھو مدینے دیاں کھجوراں تے انہاں دیاں گٹکاں چھیتی کرو اوتی تم جاسوس واڑ آئے جے بنو لہیان قبیلے دے اندر چھیتی کرو نہیں تے اسی تباہ ہو جاواں گے فجاؤ طلب الیہم سارے بندیاں نے ایک دوجے نو دسنا شروع کر دیتا آنے واحد وچ 100 بندے اکٹھے ہو گئے تیر انداز اپنے تیر کمان لے کے خنجر بھالے برچے نیزے لے کے کلاڑیاں لے کے قبلہ باہر نکل آئے صحابہ کرام نو لبنا شروع کر دیتا لبدیاں جتھے انہوں نے پناہ لئی سی اتھے پہنچ گئے صحابہ کرام پہاڑ دے اتے چڑھ گئے اے بے غیرت تھلے رہ گئے انہوں نے لڑائی شروع کر دیتی کئی صحابہ واصل بحق ہو گئے 4 صحابہ کرام رہ گئے حضرت عاصم بن ثابت امیر لشکر اصحاب پکار کے مشرکین عرب کہن لگے انج کرو انزلو فاعتو بیئیدیکم گرفتاریاں دے وہ اپنی زوات ساڑھے سپرد تے حوالے کر دے وہ وَلَكُمُ الْعَهْدُ وَالْمِيثَاقُ وَلَكُمُ الْعَهْدُ وَالْمِيثَاقُ اللہ نقتل منکم احدا اسی توڑے وچوں کسے دا مڈر نہیں کرانگے یہ 4 صحابہ وچوں حضرت عاصم بپھر گئے فرمایا میں تے کسے کافر دی پناہ وچ نہیں آنا چاہلا کیونکہ منو توڑے تے ٹرسٹ نہیں منو توڑے تے بھروسہ ہی کوئی نہیں حضرت عاصم نلینا نے لڑنا شروع کر دیتا لڑدیاں آپ قبلہ اللہ پاک جل شانہ دی بارگاہ عالیہ دی اندر جامع شہادت فی سبیل اللہ نوش کر کے تے حاضر ہو گئے میں قربان جامع ہون ذرا توجہ نال گل سنیو حضرت عاصم دے سار تے 100 اونٹ انعام سی گل کتھے لکھی ہوئی ہے علامہ واقدی دی کتاب کتاب المغازی دار الکتب العلمیہ بیروت دا چھاپا 2 جلداں دی کتاب ہن میں تواڈیاں اکھاں چ مسکراہٹ دی جھلک ویکھنا چاہنا جلد نمبر 1 صفحہ نمبر 302 کئی بندے مسکرائے تے کئیاں دے سر تو گل ٹپ گئی صفحہ بھی خطرناک تے گل بھی خطرناک ہن سمجھ آ گئی ہے میں کی کہنا چاہنا توجہ کرنا ذرا جلد نمبر 1 پیج نمبر 302 علامہ واقدی لکھ دے نے عرب دی ایک کافرہ سی سلافہ بنت سعد یہ بعد وچ مائی صاحبہ ایمان لے آئیاں لیکن اس ویلے چونکہ انہاں دا خامد انہاں دے 4 پترانوں حضرت عاصم بن ثابت نے ماریا سی کسے جنگ اندر جہاد دے لشکر نال مل کے قبلہ توجہ کرنا ذرا دے دل چ غم و غصہ سی اس بی بی نے منت منی سی میں عاصم دی کھوپڑی چ شراب پینا جانی ہاں انہیں انعام رکھیا سی 100 اونٹ جڑا سر کٹ کے لیا کے دے وے انہاں کمینیاں نے حضرت عاصم نو شہید کر لیا جدوں سر کٹن واسطے اگے ودے حضرت عاصم نے دعا منگی سی یا اللہ ساری عمر جدوں تک میں زندہ رواں جدوں تک میرا وجود اس دنیا وچ رہے نہ میں کسے مشرک نو ٹچ کراں نہ کوئی پلید مشرک میرے جسم نو ٹچ کر ہن جدوں شہید ہو گئے اللہ نے انہاں دے وجود پاک دی حفاظت کنج کیتی اے ہر بندے دی کوشش سی عاصم دا سر اسی
وڈی ہے اے پرچھے لے کے چاقو چھریاں لے کے اگے ودے قریب ایک بھونڈیاں دا کھکھر سی رب نے انہاں دی ڈیوٹی لا دیتی آئے ہائے جیڑا رب مچھراں کولو نمرود ورگے بادشاہاں دے مکو ٹھپوا سکدا ہے او دے کولو کی بعید ہے قبلہ او زرد رنگ دیاں بھونڈیاں آ گئیاں انہاں نے حفاظت انج کیتی جیڑا قریب آندا ہے او ڈنگ مار دیاں نے تے اے بھج جاندے نے قبلہ پھر جدوں اے دوڑ گئے پانی دا ریلا آیا راوی کہندے نہ بدل برسے نہ قریب کوئی دریا کوئی سمندر کوئی ندی نالا یا دریازی لیکن اللہ جانے پتہ نہیں کتھوں آیا پانی دا ریلا آیا مصطفیٰ دے صحابی دی لاش نو بہا کے اپنے نال قربان تے نثار جاوا حضرت جناب عاصم بن ثابت انصاری رضی اللہ عنہ دی دعا قبول ہو گئی اور آپ نے شہید ہون تو پہلے ایک اور دعا منگی عرض کیتا سی اللہم اخبر انا نبیہ کا اے اللہ ساڑی خبر اپنے نبی تک تو پہنچا دے صحیح بخاری شریف حدیث نمبر 3999 میں لکھیا ہویا ہے فَأَخْبَرَ یعنی النبی اصحابہ یوم اصیب خبرہم ادھر نبی پاک علیہ السلام دے صحابہ تے مصیبت آئی نبی پاک دے صحابہ نو مدینہ شریف تو میلوں دور شہید کیتا گیا ادھر میرے نبی نے سرزمین مدینہ تے بیٹھ کے دس دیتا لوگوں میرے صحابہ نو شہید کر دیتا گیا ہے فریاد امتی جو کرے حال زار میں اعلیٰ حضرت کے اندر فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو اسی واسطے تے کسے شاعر نے خوب آکھی ہے حدود تائر سدرا حضور جانتے ہیں آباد رہیے حدود تائر سدرا ہیں تواڈی بھی قوائل سڑ گئی ہے او مائک دی تے سڑی تواڈی تے نہیں نہ سڑی یار بولیا کرو حدود تائر سدرا مینوں لگدا ہے واقعی قوائل سڑ گئی ہے تواڈی واقعی قبلہ بجھے ہوئے بیٹھے ہو یا اللہ انہاں دے ذوق سلیم وچ اضافہ فرما جیڑا بندہ میرے نال مل کے حضور دی نعت پڑھے اج رات جدو تراویاں پڑھ کے سومے نا سحری وقت اٹھن تو پہلے دیدار مصطفیٰ نصیب ہو جائے حدود تائر سدرا حضور جا آباد رہیے حدود تائر سدرا حضور جانتے ہیں کہاں ہے عرش مولا حضور جانتے ہیں کہاں ہے عرش مولا حضور بروز حشر شفاعت کریں گے چل کر بروز حشر شفاعت کریں گے چل کر ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں نعرہ مار کے کہنے تاجدار ختم آباد رہیے ہر ایک غلام کا چہرہ کیا کہنے ہر ایک غلام اچھا جی
ایک باری نام دسیو بیٹے اپنا محمد فیصل 28 چک تو نے 1000 روپے دا نوٹ دے کے گئے نے کہندے نے اگلے جمعے سپیکر ٹھیک کرا لیو او ظالمو اس گل تے مسکرا پو سبحان اللہ اللہ پاک تانوں برکتاں دے وے ہر ایک غلام کا چہرہ اللہ تانوں برکتاں دے وے تقریر چھڈ کے سارے کہو ہر ایک غلام روز حشر شفاعت کریں گے چن چن کر وہ روز حشر شفاعت کریں گے چن چن کر ہر ایک غلام کا چہرہ تاجدار ختم ہر ایک غلام کا چہرہ میں قربان جاواں حضرت عاصم نو اینا کمینیاں نے شہید کر دیتا باقی بچ گئے 3 صحابی عبداللہ بن طارق حضرت زید بن دسنہ رضی اللہ عنہما اور حضرت جناب خبیب بن عدی جنہ دی شہادت دا واقعہ آج بیان کرنے انہا تنہ نے گرفتاری دے دی تھی جدوں تھلے آئے انہا وعدہ خلاف مشرکین مکہ نے جلدی نل انہا دے کمانا دیاں رسیاں کھول کے انہا دیاں باواں بن لیاں حضرت عبداللہ بن طارق نے نعرہ مار دیتا فرمایا جا کافرو پھر کافران والی کر کے بخائی جینا کیتا ہویا وعدہ توڑ دیتا جینا سانو پہلے شک سی ساڑی شریعت وچ یہ توڑی امان لینا بوقت ضرورت جائز نہ ہوندی جائز نہ ہوندا سی کدی توڑی امان قبول نہ کر دے بے حیاء کتے ساڑی وعدہ کیتا سی جے کہ اسی توڑی جان نہیں لواں گے تو انہوں کچھ نہیں کہاں گے تھلے آئیں یا تے بن کے مارن کٹن لگ پہ آپ نے فرمایا ہادا افضل الغدر یہ توڑی پہلی بے وفائی تے پہلی مکاری اور پہلی توکھا تہی ہے اگے جا کے پتہ نہیں تو سے کی کرو گے آپ لڑن لگ پہ لڑدیاں اے بھی شہید ہو گئے باقی بچے 2 صحابی قبلہ وعدہ کر کے توڑ نبھایا کرو کیونکہ مسلمان وعدہ کر کے توڑ نبھاتا ہے میں قربان جاواں مسند الشہاب دی حدیث مبارکہ نمبر 848 پڑھ کے سناون لگا ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا ایمان لمن لا امانت له فلا دین لمن لا عہد له او کما قال سرکار فرماندے نے اس بندے دا کوئی ایمان نہیں جیڑا امانت چ خیانت کرے حضور فرماندے نے اس بندے دا کوئی دین نہیں پاویں بوے تے لکھ کے لواوے کہ میں رسول اللہ دا غلام او دا دین نال کوئی رشتہ نہیں جیڑا بندہ وعدہ کر کے نبھاوے نہ جان بوجھ کے قبلہ وعدہ کر کے توڑ دینا امانت چ خیانت کرنا ایک کافران دا طریقہ ہے مصطفیٰ دا سچا غلام او پاویں کاٹا وڈیا جائے امانت چ خیانت بھی نہیں کردا تے وعدہ کر کے توڑ دا بھی نہیں توڑ نبھاندا ہے
قبلہ انہاں نے دھوکھا دیتا تے انہاں نو بن لیا عبداللہ بن طارق نو شہید کر دیتا باقی بچ گئے دو حضرت خبیب رضی اللہ عنہ اور حضرت زید رضی اللہ عنہ دونوں نو پکڑ کے بن کے مکہ لے گئے مکے دی منڈی وچ جا کے انہاں نے بولی لوائی قبلہ میرے جملیاں نو عشق دی ترکڑی چ رکھ کے تولیو انہاں نو سلامیاں کیوں نہ پترو کریے اور جڑے مصطفیٰ دے نام تو وک گئے کیوں نہ کہیے ہر صحابی نبی جنتی جنتی اور جنہ دے سودے ہوئے سرکاراں دے نام تے اسی تے ترسنے ہیں کہ ساڈا بھی سرکار دے نام تے سودا ہو جائے اور کسی شاعر نے خوب ترجمانی کی تھی کہنے غلام مصطفیٰ بن کے میں بھک جاؤں مدینے بک جان مدینے میں تجھے بھی کب زور لا کے غلام مصطفیٰ بک جان مدینے میں بک جان غلام مصطفیٰ بن کے میں بک جاؤں مدینے میں محمد نام پر سودا سر بازار ہو جائے سر بازار سر محفل کرم اتنا میری سرکار ہو جائے نگاہیں منتظر رہ جائیں اور دیدار ہو جائے اور دیدار آئے محمد نام پر سودا سروا تاجدار ختم نبوت لبیک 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 نعرہ رسالت میں ہن کی آکھاں یہ ساڈے مرید بچہ ہے ساڈا راشد منیر قادری تے اودے والد صاحب نے تے اے پلمبر دا بہترین کام کردے نے ویسے بھی ہن عمر رسیدہ نے اس عمر چ تے بندہ اپنے کام وال صرف گھوری پا کے ویکھ لوے تے کم ویسے ہی ہو جاندا ہے ایک عمر گزاری ہے راتی القمر سٹی والے ساڈے مکان تے کام سی تھوڑا جہا پمپ دا تے میں گولڑوی صاحب نو کہیا انہاں نے کہا جی تواڈے مرید دے والد صاحب نو میں لے کے آنا انہاں نے کام کیتا کوئی گھنٹہ ہے کتے کہندے جی میں مزدوری نہیں لینی تے میں انہاں نو 1000 دا نوٹ پیش کیتا سی وہ مینوں 1000 ہن واپس کر گئے نے کہندے نے تہاڈی عید ہے اللہ پاک تو برکت عطا فرمائے ویسے ہن بندے تے نہیں سی تہاڈے کو لینے لیکن چلو تسی اپنی محبت دا اظہار کیتا ہے تے میں سمجھنا کہ تہاڈے جے اچھے لوگاں دی ضرورت ہے صرف مینوں نہیں ساری دنیا نو ضرورت ہے اگر لوگ اس طرح معاملہ فہم ہو جان تے انشاءاللہ نفرت ختم ہو جائے اور چار سو محبت دے گلاب کھڑ جان دعا کرنے اللہ پاک تہاڈیاں مشکلات آسان فرمائے ساڈے مرید نے محمد وقاص قادری سنبڑیال سیال کوٹ تو تشریف لے آئے انہاں دا آپریشن ہویا سی تو بس تھوڑا جا زخم خراب ہو گیا دوبارہ انہاں دا آپریشن ہے پیر شریف والے دن اج چولاں دا تحفہ اگے بھی لے کے آوندے نے سیال کوٹ دے چولاں دا اج بھی لے کے آئے نے اوہی چول جڑے تسی جنہاں دے بورے اوتے کرنل لکھیا ہوندا ہے یار مسکرا پیا کرو لڑائی گھروں کر کے آندے ہو تو غصہ میرے تے کڈن لگ پیندے ہو یار میں تانوں کی کیا ہے گھوریاں پا کے ویکھن لگ پیندے ہو تھوڑا جہا کوئی ہسیا کھیڈیا کرو مسکرایا کرو ٹائم اجے تقریباً پونا گھنٹہ پیا ہے تے پونا گھنٹہ قبلہ روزہ رکھ کے تسی سادہ گلاں نہیں کر سکدے ہو بیوی نو کہندے ہو کان نہ کھا میں روزہ رکھیا لگیا ہے مینوں میں نہیں بول سکدا تے اسی 1.5 گھنٹہ تقریر بھی قبلہ تانوں سنا کے جانی اونچی آواز سے سبحان اللہ
اللہ پاک محمد وقاص قادری اور انہاں دے ماموں محمد شکیل صاحب میرے غریب خانے تے حاضر ہوئے نے دوواں واسطے دعا کرنے اللہ پاک خیر والے معاملات فرمائے صحت اور عافیت تندرستی نال لمبی زندگی عطا فرمائے محمد حامد نے دعا واسطے کیا اللہ اس بچے نو سلامت رکھے دی والدہ ماجدہ نو لمبی زندگی عطا فرمائے اور ساڈے مرید نے محمد ارشاد قادری فرام بیریاں والا اور جناب محترم المقام محمد عمر دین صاحب انہاں دی ہمشیرہ محترمہ عمرہ کر کے آئیاں نے اور انہوں نے بھی تحائف پیش کیتے دعا کرنے ہیں اللہ پاک جل شانہ بہت ساریاں عزتاں عطا فرمائے محمد بلال بچہ باہروں مینوں سگنل دے رہا ہے انج کر کے کہ ساڈے لیے بھی دعا کر دو تے میں دعا کرنا اللہ پاک جل شانہ سب بے بساں دیاں بے بسیاں دور کرے بے کساں دیاں بے کسیاں دور کرے بے سہاریاں نو اپنے محبوب دی رحمت دے آسرے عطا فرمائے قبلہ توجہ تے پیار چاہواں گا مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا مول لگ رہی ہے بولی لگ رہی ہے منڈی چ قبلہ جی میں ساڈے ایتھے تربوزاں تے خربوزیاں تے کنواں دی منڈی لگ دی ہے بولی لگ دی ہے حضور دے جیندے جاگ دے غلاماں دی اللہ دے بندیاں دی منڈی چ بولی لگی مکے دے مشہور کافراں دے رشتہ دار آ گئے جناب زید بن تسنہ نے قتل کیتا سی ایک بندہ او دی اولاد صفوان بن امیہ تے او دے رشتہ دار خرید کے لے گئے انہوں نے جا کے شہید کر دیتا تے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ابن عدی انہوں نے قتل کیتا سی حارث بن عامر نو جنگ بدر دے اندر صحیح بخاری شریف وچ لکھیا ہوئے ہو وقتل الحارث یوم بدر بدر دے میدان وچ مصطفیٰ پاک دے اس غلام نے گستاخ خدا گستاخ مصطفیٰ حارث بن عامر دا مکو پھپیا سی اس روایت تو پتہ چلیا حضرت جناب سیدنا خبیب بن عدی ایک بدری صحابہ وچوں نے تے قبلہ بدری صحابہ دی کی شان ہے صحیح بخاری اٹھاؤ بسم اللہ کر کے چوم کے حدیث کی کتاب نے پھر حدیث نمبر 3983 کٹو طویل حدیث سے ایک جملہ ملے گا سرور کائنات فرماندے نے لعل اللہ حتی لا الہ علی اہل بدر اللہ پاک دی رحمت نے چاتی ماری بدر دے شہیداں تے غازیاں والے انہاں غازیاں میں ایک غازی حضرت خبیب بھی نے کہ اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا اعملوا ما شئتم فقد وجبت لکم الجنت او بدر وچ جاناں دین والے ہو تے میرے مصطفیٰ تے گستاخاں دیاں جاناں لین والے اج تو بعد جو مرضی آئے کرو میری جنت تواڈے تے واجب ہو گئی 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 ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی مصطفیٰ کی عالمی جنتی جنتی مصطفیٰ کی عالمی جنتی جنتی نتی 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 محمد وقاص ظہیری سلمہ دی پینڈ دی مسجد دے امام صاحب علامہ قاری و حافظ محمد شاہد اتاری سلمہ الباری واسطے بھی دعاواں کرنے ہیں تی اگلی گل پیش کرنے ہیں حضرت جناب خبیب ابن عدی رضی اللہ عنہ اہل بدر وچوں نے بدر دے غازیاں وچوں نے جنہاں نے مقام بدر تے حضور دی عزت دے چنڈے گڈے انہاں وچوں ایک نے اور اہل بدر وچوں بھی ایک اسپیشل مقام آپ دے حصے آیا کہ آپ دی ذات وچوں حضور دا ایک معجزہ رونما ہویا قبلہ میرے ول ویکھیو اج دی تقریر نو یادگار تقریر بنان لگا وا صدقے جاواں اے گل کتھے لکھی ہوئی ہے علامہ بیہقی دی دلائل النبوہ امام صالح شامی دی سبل الہدی والرشاد فی سیرت خیر العباد اندر حضور دے معجزات والے باب وچ لکھیا ہویا ہے کہ جنگ لڑدیاں میدان بدر اندر دوری بخبئی بول شوم بدرین مقام بدر پہ بدر والے دن قبلہ سر اٹھاؤ جماعتی صاحب حضرت خبیب دے چہرے تے سٹاں لگ گئیاں چہرہ ٹیڑا ہو گیا اوئے ہوئے وہ چہرہ ٹیڑا ہو گیا اللہ سب بیماراں نو زخمیاں نو شفاواں عطا فرمائے ٹیڑا چہرہ
مبارک لے کے حضور دے دربارے گہر بار اندر آ گئے عرض کیتا آقا نہ اتھرو بہایاں بن دیئے نہ دکھڑے سنایاں بن دیئے اللہ دے سونیاں محبوبہ گل تیرے بنائے جڑے بولے ہو تواڈی کیا بات ہے جڑے قائد اعظم بن کے بیٹھے ہو تواڈی دو باری تعریف کرانگا تواڈی کیا بات ہے یار تواڈی کیا بات ہے تواڈی گل کڈی گل ہے کہ تسی نہ ہو وہ تے اسی 8 دن محنت بھی نہ کریے تقریر تے باقی جو ساڈے اہل عقیدت ہی بیٹھے نے سر اٹھاؤ زندگی چ پہلی مرتبہ تسی سرکار دا معجزہ سماعت کرو گے حضرت خبیب آئے لج پالو میں انج ٹیڑے چہرے نال دنیا داراں دے سامنے جاواں گا لوگ میرے تے ہسن گے مصطفیٰ پاک نے فرمایا قریب آ جا فتفل علیہ رسول اللہ میرے آقا نے لعاب دہن ختم نبوت کٹ کے چہرے تے لایا صحابہ کہندے نے اللہ دی قسم ایک گھڑی دے اندر ٹیڑا چہرہ سیدھا بھی ہو گیا پہلے نالوں سونا بھی ہونا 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 بھی نعرہ رسالت میں قربان تے نثار جاواں حضرت جناب خبیب دا چہرہ انور جڑا کہ ٹیڑا ہو چکیا سی قاری صاحب آباد رہو اللہ برکتاں عطا فرمائے پہلے نالوں زیادہ خوبصورت حسین شکیل جمیل تے سونا بھی ہو گیا اسی واسطے تے پھر میں لکھیے لاچارانو دعا ملتی بیمارانو شفا ملتی بولو نا لاچارانو دعا کیا بات ہے آج تے نعت خانی لگ رہے ہو سارے بندے مرحبا لاچارانو دعا لاچارانو دعا مل دے بیمارانو شفا مل دے میرے سرکار دے دردوں ہے ہر دکھ دے دعا مل دے بولو نا میرے سرکار تو ہے ہر دکھ دے اللہ تانوں خوش رکھے میں قربان تے نثار جاواں میرے پتروں تے میرے مریدین سادات کرام مرحبا اللہ تانوں خوشیاں عطا فرمائے زندگی دیاں ساریاں پریشانیاں دور فرمائے میں قربان تے نثار جاواں حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ نو حارث دے بیٹیاں نے خرید لیا اپنے اپے دا بدلہ لین واسطے میں قربان جاواں انہاں نے اپنی بہن دے گھر جا کے تار دیتا قید کر دیتا ایک کمرے چ ڈک دیتا اپنی بہن نو آکھیا خبردار دے نال رعایت والا معاملہ نہیں کرنا اے ساڈے باپ دا قاتل ہے انی جنگ بدر وچ ساڈے بابے نو ماریا سی اسی اینو مارنا ہے پر کچھ دن قید بھی رکھنا ہے حضرت خبیب حارث کی بیٹی دے گھر قیدی بن کے رہ رہے نے حارث کی بیٹی دا بیان سنیو کتاب المغازی علمیہ بیروت کا چھاپا جلد نمبر 1 پیج نمبر 303 اتنے لکھیا ہویا ہے حارث کی بیٹی جڑی اس ویلے کافرہ سی قسم اٹھا کے کہندی کان خبیب یتہجد بالقرآن کان یسمعہن نساء فیبکین کہندی جدوں تہجد دے ویلے حضرت خبیب نے
اپنے کمرے وچ کھلو کے اللہ دا قرآن پڑھنا میرے قبیلے دیاں عورتاں دیاں چیخاں نکل جانیاں کہندی ہے حارث دی بیٹی بخاری پڑھ رہے ہیں کہندی ہے ایک دہاڑے حضرت جناب خبیب نال اسی رعایت کرنی شروع کر دیتی انہاں نو اعزازی طور تے اسی رعایتاں دتیاں اسی پوچھیا کوئی کام ہوے تے دسو انہاں نے آکھیا 3 کام دساں گا ایک تے مینوں میٹھا پانی پیش کر دیا کرو اے بخاری وچ نہیں اگلی گل بخاری وچ پڑھن لگا اے سیرت دیاں کتاباں وچ لکھیا ہے دوسری گل اے مینوں کسے بت دے نام تے ذبح کیتا ہویا جانور دا گوشت نہ کھلایو کیونکہ میں ایک اللہ نو منگن والا میں ختم نبوت دے تاجدار دا غلام ساڈے مذہب دے اندر ساڈے دین وچ غیر اللہ دے نام تے ذبح کیتا ہویا جانور حلال نہیں ہوندا تے نالے تیسری گل اے جدوں مینوں اے شہید کرن دا پروگرام ترتیب دے لین مینوں دس دیو انہاں نے جدوں پروگرام ترتیب دے دیتا اس بی بی نے حضرت خبیب نو دس دیتا ہن بخاری پڑھن لگا حضرت خبیب نے فرمایا بی بی تو میریاں بہناں جیسی ہیں میں اللہ دے نام تے تیرے کولوں تیز دھار آلہ منگنا وا کیونکہ منہ زیر پگل منہ زیر ناف صاف کرنا چاہنا میں اپنے رب دے ہاں صاف ستھرا ہو کے پیش ہونا چاہنا انہیں ایک تیز چھری نما پلیٹ نما آلہ دے دیتا حضرت خبیب دے ہاتھ وچ پڑے بخاری پڑھ رہے ہیں او دا بچہ کھیڑدا حضرت خبیب کو لایا معصوم بچے نو چولی چ حضرت خبیب نے بٹھایا ہوا ہے ہاتھ چو پلیٹ ٹائپ او چھری ٹائپ آلہ پھڑیا ہوا ہے خبیب دی بیٹی کہندی ہے میرا دل تھک کر اٹھیا اے اپنا بدلہ لے لے گا اس بچے نو یرغمال بنا لے گا میرے بچے نو قتل کر دے گا جدوں حضرت خبیب نے اکھاں وچ اے خوف وجود تے تاری اے لرزہ پڑھ لیا آپ نے بچے دا منہ چوم کے فرمایا پترا مینوں میرے بچے یاد آئے سن میں تاں تینوں گود وچ بٹھا کے پیار کیتا ہے جا اپنی امی دی چولی وچ چلا جا تیری ماں سمجھ دیئے شاید میں تینوں کدھر قتل نہ کر دے وا کیونکہ تیری ماں ہجے جان دی نہیں محمد دے غلام اس سچے دین نو من دے نے جس دین وچ دھوکا نام دی شے کوئی نہیں اسی عورتاں اُتے بچیاں اُتے ہاتھ نہیں اٹھا لے اسی دھوکا دہی نو پسند نہیں کر لے اے ساڈے رب دے قرآن دی تبلیغ نہیں اے ساڈے نبیاں دے سلطان حبیب رحمان دی تبلیغ نہیں جدوں اتنی گل سنی بی بی نے اپنے بچے نو سینے لائے پتر میں بخاری پڑھ رہا ہوں نعرہ مار کے کہتی ہے ماں رأیت اسیرا قد خیرا من خبیب کہتی ہے میں کہتی تے بڑے بڑے دیکھے نے اللہ دی قسم خبیب نالو چنگا کہتی آج تک نہیں جے دیکھیا صحیح بخاری وچ لکھیا ہویا ہے کہندی ایک دہاڑے میں چاتی مار کے ویکھیا ویکھاں صحیح ساڈا کہتے کی پیا کر دے کہندی ہے جدوں میں ویکھیا میرا کلیجہ دھک دھک کرن لگ پیا میں تکیا کی لوجت ہے کتفا من عنب فی جدہ حضرت خبیب کوئی باروں تالا لگا ہے اندر جان والا کوئی نہیں قبلہ اندر پہنچنے والا کوئی نہیں تے حضرت خبیب نے ہاتھ اپنے ہاتھ وچ حضرت خبیب نے انگوراں دا گچھا پکڑیا ہویا ہے تے توڑ توڑ کے کھا رہے نے کتب سیر وچ لکھیا ہویا ہے انسانی سر دے برابر بڑا سارا انگوراں والا گچھا حضرت خبیب نے پکڑیا ہویا ہے توڑ توڑ کے کھا رہے نے اللہ دا قرآن تلاوت فرما رہے نے تے وہ بی بی پتہ کی کہندی ہے میں سمجھ گئی لرزقن رزقہ اللہ خبیبا یہ رزق حلال ہے جڑا اللہ رازق و رزاق نے مصطفیٰ دے غلام واسطے جنت چو اتاریا ہے اور جے بی بی مریم واسطے بے موسم جنتی فروٹ آ سکتے نے مصطفیٰ دے نام تے جان دین والے صحابی واسطے کیوں نہیں آ سکتے
آباد رہو قبلہ توجہ ہے ساریاں دی پتر اوکے وے تیرے والوں شروع کریے تقریر آباد رہو اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے میرے پتر نے دیکھ لو وہ مشین نمی منگا لئی ہے حالانکہ منٹ رہ گئے 25 لیکن پھر بھی اس بچے دی محبت نو داد دینی ہے مل کے فرمانا ہے سبحان اللہ اللہ خوشیاں فرحتاں راحتاں زندگی دیاں رونقاں مسرتاں دینوں دنیا دیاں خیراں اور بھلائیاں عطا فرمائے حضرت خبیب رضی اللہ تعالی عنہ نو انہاں نے وقت مقررہ تے باہر کڈ لیا قبلہ سولی والے ڈنڈے بن لے سولی چڑھان لگے نے سرکار نو سرکار دے صحابی حضرت خبیب سرکار رضی اللہ تعالی عنہ نو میں قربان جاواں جے کر یار دے نام دا ملے مینا چولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی ہوٹا لے لئیے پیچھا ہٹیے میں قربان جاواں یار دے نام دی سولی بھی ہر بندے دے ہر عاشق دے بختاں اچ نہیں ہوندی سونا پہ سن دے ہو قبلہ اگلیاں گلاں دل دہلا دین والیاں گلاں میں قربان جاواں امام ابو نعیم مہرانی اصفہانی علیہ الرحمہ دی حلیت الاولیاء و طبقات الاسفیاء دار الحدیث قاہرہ دا چھاپا کل جلدہ 8 جلد نمبر 1 صفحہ نمبر 317 318 اتے روایت موجود ہے ایدے نال نال محدث ابن جوزی دی کتاب مستطاب صفت الصفوہ یہ بھی 2 جلدہ وچ دار الحدیث قاہرہ تو پبلش ہوئی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 1 صفحہ نمبر 237 اتے لکھیا ہویا ہے حضرت خبیب نو سولی دے تختے تے کھڑا کر کے کہن لگے 10 تیری کوئی آخری خواہش ہو بے فرمایا بس 2 رکعتاں نماز پڑھ لین دیو آپ نے 2 رکعتاں نماز ادا کی تھی امام سہیلی الروض العنف وچ لکھ دینے کہ حضرت خبیب نے اجڑیاں 2 رکعتاں قبل از شہادت فی سبیل اللہ نماز پڑھی ہے آباد رہو میرے پترو کہندے نے چونکہ اے سرکار دے ظاہری دور پاک دے اندر پڑھی ہے اور حضور نے انہاں دا عمل سن کے تعریف کی تھی لہذا اس نماز نو شہید دی شہادت تو پہلے پڑھی ہوئی نماز نو سنت رسول کیا جائے گا آپ نے جلدی جلدی اجلت وچ یعنی اجلت تے میں لفظ نہیں بولنا چاہیے سی یعنی نارملی جتنے ٹائم چ بندہ ایک نارمل بندہ نماز پڑھتا ہے عام طور تے جویں سہولت نال قبلہ آسانی نال 2 رکعتاں نماز پڑھی فرمایا میرا دل کردہ سی سر سجدے چ رکھاں او دن اٹھاواں جس دن حضرت اسرافیل سور پھونکن گوجرے آلے سلامت رہو توجہ کریو ذرا میں قیامت کے دن تک سر سجدے چ چکدا نا مگر اس تو جلدی جلدی سجدہ مکا دیتا ہے سر اٹھا لے آئے تاکہ پتاں دے پجاری یہ نہ سمجھن محمد دا نوکر مرن تو ڈر گیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اے نہ سمجھن نماز تے سجدے دا بہانہ بنا کے ایک کچھ بولت ہور منگنا چاہتا ہے حضرت خبیب رضی اللہ عنہ نو نماز پڑھوا دیتی گئی پھر کدوں قبلہ سولی دے ڈنڈے تے لے آندہ گیا 40 بندے اکٹھے ہو گئے سولی دین تو پہلے بیکھیو ظلم کینج کیتا 40 بندیاں نے نیزے پھڑ لے حضرت خبیب دے جسم تے چرکے تے زخم لگانے شروع کر دیتے قبلہ حوالہ میں پیش کر چکے ہیں حضرت جناب سعید بن عامر ایک صحابی نے تے ایک قبلہ جڑے صحابی نے نا اے اس موقع تے حالت کفر وچ موجود سن اونا لوکاں دی اندر کہندے نے حضرت جناب خبیب رضی اللہ تعالی عنہ دا انہاں نے کی حال کیتا لیکن اس تو پہلے اے بھی سنیو ذرا کہ حضرت سعید بن عامر نے جدو کلمہ پڑھ لیا نبی پاک علیہ السلام دے ظاہری زمانے اندر پھر وقت گزریا حضرت عمر دے زمانے وچ انہاں نو گورنری دتی حضرت عمر نے لوکاں نے کیا جی انہاں نو مرگی دا دورہ پیندا ہے گل گل تے بے ہوش ہو جاندے نے حضرت عمر نے پوچھیا تانوں کی گل ہے کوئی بیماری ہے انہاں نے آکھیا حضور مینوں بیماری کوئی نہیں مگر میں انہاں لوکاں وچ موجود ساں جنہاں دے سامنے حضرت خبیب نو سولی دتی گئی حضرت خبیب نے بد دعا دیتی
پڑھتی سی اللہم احسسہم عددا وقتلہم بددا ولا تبکی منہم احدا۔ کہرے خدا انہاں بندیاں نو گن لے ربا انہاں چوں ایک بھی نہ چھٹی انہاں ساریاں نو عبرت دا نشانہ تے نشان بناویں اللہ اللہ۔ اور حجت اللہ علی العالمین وچ لکھیا ہے نبی دے صحابی دی بددعا قبول ہوئی، ایک سال دے اندر اندر ساریاں دے مکو ٹھپے گئے۔ حضرت سعید بن عامر کہندے نے میں پرے ہو کے جنہاں نو بددعا دتی انہاں چوں وکھ ہو کے زمین تے لیٹ گیا تاں میں بچ گیا۔ کہندے نے اور میں انہاں لوکاں دے شریک بھی نہیں سا، میں کوئی ظلم نہیں کیتا، لیکن 40 بندیاں نو میں ویکھدا رہیا نیزیاں دیاں انیاں مار دینے برچھے مار دینے تے کردے کی نے قد بدأت قریشن لہمہ ثم حملوہ علی جزءۃ، چھوٹے چھوٹے گوشت دے ٹکڑے چیتھڑے جسم نالوں کٹ کٹ کے جدا کر کر کے کھجور دے ٹانے دے اتے ٹنگ دینے، کہہ کہے لگا لگا کے ہس دینے، سر تو لگ کے پیران دی کر حضرت خبیب زخمان الچور چور نے۔ یہ زخم قبلہ ہر بندے نو نہیں ملتا، یہ زخم ہے طیبہ کا، یہ سب کو نہیں ملتا، کوشش نہ کرے کوئی اس زخم کو سینے کی۔ بخاری شریف دی حدیث پاک نمبر 5533 پڑھن لگا۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ما من مکلوم یکلم فی سبیل اللہ الا جاء یوم القیامت وکلمہ یدمد لون لون الدم والریح ریح المسک، او کما قال سرور کائنات علیہ السلام فرماندے نے جس بندے نو اللہ دے رستے وچ جسم تے چرکا لگایا گیا، پھٹ لایا گیا، زخم سہنا پیا، قیامت دے دن جدوں اللہ دے دربار چاہے گا او دے زخم دا رنگ خون والا لال ہوئے گا، پر او دے زخم وچوں خشبوماں کستوری تے مشکو امبر دیاں اڑ رہیاں ہون گیاں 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 ہون گیاں۔ اللہ پاک برکت نعرہ رسالت۔ اے ساڑے مرید نے جناب قمر علی قادری زرگر صاحب سلامہ، انہوں نے کچھ نظرانے پیش کیتے نے، 2000 روپے انہوں نے مسجد دی خدمت فرمائی ہے، تے 2000 ہی مدرسے دی خدمت فرمائی ہے، 2000 روپے انہوں نے مدرسے دی جڑی ٹیچر کاریہ صاحبہ انہوں نے خدمت فرمائی ہے، 2000 روپے انہوں نے کاری عمر دراز گولڑوی صاحب دی خدمت فرمائی ہے، تے اے میں احقر العباد نو بھی انہوں نے پیش کیتے نے پیسے۔ ساڈا تے مرید ہے، سانو تے نا خدمت کرے گا تے قیامت والے دن اللہ پوچھے گا۔ اچھا ویسے ایڈے سنجیدہ بندے ہو تسی کسے گل تے نہیں مسکراندے، کسے گل تے نہیں مسکراندے، یار ایڈی سونی میں گل کیتی ہے تے اگوں آکڑ کے بیٹھے ہو، پورا کو مسکرا لیا کرو۔ بسم اللہ، اللہ پاک رزق حلال وچ نزول برکت فرمائے، آمین کہہ دیو۔ اللہ پاک منو توانو ساریاں نو اچھے اچھے کماں چ اپنیاں خدمات پیش کرن دی توفیق عطا فرمائے۔ قبلہ توجہ کرنا ذرا، میں ویسے از روئے مزاح گل کر دیتی سی، ورنہ قمر علی قادری خدمت میری کردہ رہندے، سارے مریدی الحمدللہ رب العالمین خدمت کردے رہندے، فرض تو اڈے دے کوئی نہیں، وہ میں از روئے مزاح کہہ دیتا ہے۔ قبلہ ویسے محبت دا اظہار فرما دے ہو، میں لاڈ کیتا ہے قمر علی قادری نال، اللہ پاک سمیت انہاں دے سب بے اولاداں نو صاحب اولاد بنائے، زندگی والے بچے عطا فرمائے۔ میں قربان جاواں حضرت جناب خبیب رضی اللہ تعالی عنہ دے جسم دے چیتھڑے کٹ کٹ کے کھجور دے ٹانے اتے لٹکان دے نے۔ ایک بدبخت کمینہ پتہ کی کہن لگا، کہندہ اے خبیب اتحبو ان محمد مکانکا صلی اللہ علیہ وآلہ وسلم، کہندہ ہے تینوں جتنے بھی اے زخم آئے نے، اے جڑیاں پپتاواں آئیاں نے،
مسائب آئے نے درد دکھ چلنے پہ نے یہ سارے محمد دی وجہ تو نہیں سب بولیے صلی اللہ علیہ وآلہ وسلم کہن لگا کیا تو پسند کرنا ہے کہ تیری جگہ تے سولی دے تختے تے محمد ہوئے استغفر اللہ جدو اتنی گل کی تھی حضرت جناب سیدنا خبیب دا پورا وجود ماہی بے آب پانی تو بغیر مچھلی دی طرح تڑف گیا فرمایا چپ کر اے بدماشا واللہ ما احب انی فی اہلی فبالدی فان محمدن شیکا بشوکتن او منو تے بھی پسند نہیں ہو کہ میں اپنے بیوی بچیاں چھ ہساں کھیڑا تے میرے آقا مدنی کریم علیہ السلام دے پاک پیراں وچ کنڈا بھی چوب جاوے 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 انہاں نے کوشش بڑی کی تھی کہ کعبے تو منہ پھیر دین اے پھیرن کہ کعبے والوں پھر دوبارہ خبیب دا منہ ہو جائے رو کے کہندے نے ثم نادا یا محمد رو کے سرکار نو پکار کے کہندے نے حضور دا نام نامی اس میں گرامی لیندے نے میں قربان تے نثار جاواں گویا سرور کائنات نو مخاطب کر کے کہندے نے سونیاں تیرے نام تو قربان ہون دے چس بڑی آئی تیرے نام تو صدقے ہون دا بڑا مزہ آیا تے رو کے کہندے ہونگے تیرے نام تمہارا جان یا رسول اللہ بولو یا بولو یا رسول اللہ تیرے نام تمہارا جان یا تیرے نام تو فاروق قادری آباد رو تیرے نام تو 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 تیرے نام تمہارا جان یا تیرے نام تمہارا جان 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 یا رسول اللہ ہر چیز کراں قربان یا رسول اللہ میں نو باواں نظر نہیں آ رہی ہیں سنیاں دیاں ہر چیز کراں قربان یا رسول اللہ بولو یا کہیے یا رسول اللہ بولو یا لبیک آباد خوش نعرہ رسالت اچھا حضرت خبیب نے ایک اور گل کی تھی بڑی سونی میرے بل ویکھیو ارد گرد ویکھ کے اللہ نو مخاطب کر کے دعا منگدے نے کہندے نے یا اللہ سارے ہی بیگانے نے تو تے اپنا ہی ہیں یہ سارے بیگانے نے انہاں چو کسے نے میرا سلام میرے محبوب نبی تک نہیں پہنچانا مگر فبلغہ انی السلام میری طرفوں میرا سلام مولا تو میرے آقا نو پہنچا دے ادھروں حضرت خبیب شہید ہوئے قبلہ ادھروں نبی پاک علیہ السلام نے مدینہ شریف چ بیٹھیاں فرمایا صحابہ دی جنج وچ بیٹھیاں فرمایا وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ او دے تے بھی سلام ہوئے اللہ دی رحمت اللہ
اللہ دیاں برکتاں عرض کیتا صحابہ نے سونیاں کون ہے سلام بھیج کون رہا ہے سرکار نے فرمایا میرے خبیب نو شہید کر دیتا گیا ہادا جبریل علیہ السلام اے جبریل امین یقریئن السلام اے جبریل اونا دا سلام لے کے آیا ہے میں قربان تے نثار جاما حضرت جناب سیدنا خبیب رضی اللہ تعالی عنہ نے آخری شیر جڑے بڑے سولی تے چڑھ دیاں قبلہ او شیر کیڑے سن صحیح بخاری وچ لکھے ہوئے آپ نے فرمایا سی فلست ابالی حین اقتل مسلمہ مینوں کوئی پرواہ نہیں کیونکہ میں بیوی بچیاں تے زمینہ جائیداد پیچھے نہیں چلا میں تے اسلام دی خاطر رسول خیر الانام دی خاطر دنیا چھڑ کے چلا فرمایا الا ای جنب کان للہ مسرائی پڑھے لکھے لوگ سر اٹھاؤ تسی کئی مرتبہ اے بسرا حضور جناب نبی کریم دے غلام دا سنیا ہوئے گا پر آج نواں ترجمہ تسی سن کے جاؤ گے پنجابی زبان چا حضرت جناب خبیب سولی تے چڑھ دیاں نعرہ مار کے کہندے نے او منو کوئی پرواہ نہیں کہ میں انج ڈگاں تے پاویں انج ڈگاں میں جڑے پہلو تے مرضی ڈگاں منو کوئی پرواہ نہیں کیونکہ ڈگنا تے میں اللہ واسطے وے او دنیا دار پلواناں نو فکر ہوندی ہے اسی انج ڈگنا ہے انج اگلے پلوان دے ہوتے انج ڈگنا انج نہیں ڈگنا انج ڈگنا خبیب کہندے نے ٹینشن ہی کوئی نہیں میں انج ڈگاں تے پاویں انج ڈگاں جیت میری ہوے گی کیونکہ عشق دا پلوان پٹھا ڈگے تے پاویں سدھا ڈگے جتنا عشق دا پلوان ہی ہے تاجدار ختم نبوت کہندے نے وکانا ذالک فی ذات الالہی وَإِن یشاء یبارک علی اوصال شلب ممزئی ترجمہ کر رہا ہوں بیٹے توجہ کیجئے گا میں قربان جاواں حضرت خبیب نعرہ مار کے کہندے نے وہ تسی میرے جسم دیاں بوٹیاں بوٹیاں کر دیتیاں تسی بڑا زور لایا میں مصطفیٰ دی رسالت دا انکار کر دے با تسی مار دے تھک گئے میں مار کھاندہ کھاندہ نہیں تکا لو پھر آخری فیصلہ سن لگو مصطفیٰ دے غلام دے گوشت دے ٹکڑے کٹ کٹ کے اے ڈھنڈے تے ٹنگے جے لیکن سن لگو منو جے اللہ نے چاہیا میرے کٹے ہوئے وجود دے پارا پارا آزاد وچ بھی اللہ نے برکت رکھ دینی ہے عاشق قبر چ دفنایا جائے تے پاویں نہ دفنایا جائے اللہ دا نام قیامت تک مٹن نہیں دیندا اسی واسطے تے پھر میں لکھی ہے تے کھڑ دے نے صدا رہنے پھل اوتھے عقیدت دے کھڑ دے نے صدا رہنے پھل اوتھے عقیدت دے کھڑ دے نے صدا رہنے پھل اوتھے عقیدت دے بستی نہیں کدی ہونی ویران شہیدان دے بڑا رتبہ شہیدان دا بڑی شان اللہ پاک تھوڑے رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے انشاءاللہ تواڈے دسترخوان تے 10 بندے روز افطاری کر کے جان اور تانوں دعاواں دے کے جان اللہ تانوں کبھی کسے کمینے دا محتاج نہ کرے جے کرے تے اپنی توفیق تے اجازت نال عربی نگینے دا محتاج کرے بڑا رتبہ شہیدان دا بڑا رتبہ شہیدان دا بڑی شان شہیدان دی تعریف پیا کہدا قرآن شہیدان دے بڑا رتبہ دی بڑا رتبہ
حضرت جناب خبیب رضی اللہ عنہ نو 40 بندیاں نے پہلے نیزے مارے، پھر آخری بندے نے نیزہ ماریا۔ بخاری وچ لکھیا ہے اے ابو سروا عقبہ بن حارث سی، لیکن دیگر محققین نے لکھیا ہے کہ پلیکھا لگ گیا، اس بندے نے قتل نہیں کیتا بلکہ انہاں دا خود اپنا اسٹیٹمنٹ ہے، بعد چ صحابی بن گئے سن، کلمہ پڑھ لیا۔ سیر اعلام النبلا امام ذہبی علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار، مکتبۃ الحقانیہ پشاور پاکستان تو 3 جلداں دی 30 پارٹس دی کتاب کے بلا خوش ہو جاؤ، 30 پارٹس دی کتاب۔ اس کتاب دی جلد نمبر 1 صفحہ نمبر 247 اتے ایک گل لکھی ہوئی ہے۔ حضرت ابو سروا عقبہ بن حارث کہندے نے واللہ ما انا قتلتہ، اللہ دی قسم میں حضرت خبیب نو قتل نہیں کیتا، کیونکہ لَأَنَا كُنْتُ أَصْغَرَ مِنْ ذَلِكَ، انہاں دناں وچ تے میں انہاں تو بہت چھوٹا بچہ سا۔ I were a little child in those days، میں تے انہاں دناں وچ چھوٹا بچہ سا۔ عمر دین صاحب دیکھ لو، عربی پڑھ پڑھ کے میں اللہ دی قسم دیوانہ ہو جانا، تسی مسکران دے نہیں، میں پورک جنہ انگریزاں دی زبان دا جملہ بولیا تسی نال ہی مسکرا پئے ہو، صدقے جاواں تواڈے۔ او جویں انگریزاں دی زبان نال پیار کردے ہو، چھڈو کمینے انگریز نو، اپنے آقا دی مٹھڑی زبان عربی شریف نال پیار کریا کرو۔ میں قربان جاواں مصطفیٰ پاک علیہ السلام، او کیونکہ قبر وچ فرشتیاں نے یہ نہیں پوچھنا کہ who are you، فرشتیاں نے پوچھنا ہے من انتا، تو کون ہے، یہ نہیں پوچھنا کہ who are you، آئی تھے رٹے لاندے رہو، عربی بھی سکھیا کرو۔ لیکن ایمان والا بندہ پاویں عربی جانے تے پاویں نہ جانے، قبر چ انشاءاللہ فر بولے گا۔ چلو ایتھے نہیں بول دے، اوتھے تے بولو گے نا کہ بلا ٹائم میرا مکی جا رہا، منٹ رہ گئے میرے کل 3-4، اگر 2-1 منٹ اتے چلے جانے تے ناراض نہ ہوئے۔ مصطفیٰ حبیب خدا علیہ السلام دے پیارے غلام نو حضرت عقبہ بن حارث کہندے نے میں شہید نہیں کیتا، میں تے انہاں دناں وچ معصوم بچہ سا۔ ابو میسرہ نامی بتاں دا پجاری اگے ودیا، فآخذ بیدی، انہیں میرا ہاتھ پکڑ لیا، وآخذ الحربہ، دوسرے ہاتھ چونے پرچھا پھڑ لیا، میرے ہاتھ پھڑ کے پرچھا بیچ رکھ کے میرے ہاتھاں نو پھڑ لیا۔ جیویں اسی کسی بچے نو ہاکی یا کرکٹ کھڈانے ہاں، ہاتھاں او دیاں چ بیٹ پھڑ کے اتوں دے ہاتھ پھڑ لینے ہاں، شاٹ اسی کھیڑ رہے ہونے ہاں، بچہ خوش ہو رہا ہوندہ ہے پتہ نہیں میں شاٹ مار رہے ہاں، لیکن اصل چ او قبلہ شاٹ بڑا بندہ مار رہا ہوندہ ہے، زور او دا لگ رہا ہوندہ ہے۔ اسی طرح انہیں پرچہ ہاتھاں چ دے کے کہندے نے ثم قتلہ، انہیں بار کر کے میرے ہاتھاں چ پھڑے ہوئے پرچے دا زور لا کے حضرت خبیب نو شہید کر دیتا۔ پھر انہاں نے پھر بھی کلیجے ٹھنڈے نہ ہوئے سولی دے دیتا۔ اللہ ہن کئی دن گزر گئے، حضرت خبیب دا لاشا مبارک سولی تے سیرت حلبیہ دے اندر لکھیا ہویا ہے۔ ایک دہاڑے مصطفیٰ کریم نے اپنے صحابہ دی مجلس چ بیٹھیاں ہویا فرمایا اے میرے صحابہ کون ہے او بندہ جیڑا میرے یار خبیب دی لاش نو سولی دے اس درخت دے ٹینے تو لا کے لے آوے، والہ الجنت، میں وعدہ کرنا ماں اللہ انہوں انعام دے طور تے جنت عطا کرے گا۔ قبلہ ہاتھ بان کے پوچھنا چاہنا جیدی لاش لے آنتے مصطفیٰ جنت دا وعدہ کر رہے نے، او دا اپنا مقام کی ہوئے گا۔ میں صدقے جامع حضور دے دیوانے نکلے، حضرت زبیر بن عوام تے حضرت مقداد رضی اللہ عنہما یہ چڑے سواریاں تے پہنچ گئے اس مقام تے۔ انہاں نے قبلہ جا کے رات نو اتھوں حضرت خبیب دی لاش چھپ کے اتار لئی۔ اس قبیلے دے بندے پیچھے لگے، 70 بندے پیچھے، اے 2 بندے، ہن 35 بندیاں دا ایک بندہ مقابلہ نہیں نہ کر سکتا۔ قبلہ حضرت زبیر بن عوام نے ایک جگہ تے روک کے حضرت خبیب دی لاش مبارک تھلے اتاری، کہندے نے میں مڑ کے ویکھیا جناب خبیب دی لاش مبارک غائب ہو چکی سی۔ گویا ایک کرامت ہے اس صحابی دی، اللہ نے ان
جنہاں دے وجود نو قبلہ بچا لیا انہاں دیاں بے ادبیاں تو اسی واسطے آپ نو پلی الارض دا خطاب ملے ہے پلی الارض یعنی او بندہ جنہوں زمین نے اپنی آغوش چ پناہ دے دی تھی نگل لیا ہن جدوں اے صحابی مکے تو مدینے چ پہنچے نا قبلہ اس مقام تو سرکار کائنات نے فرمایا آ جاؤ آ گئے ہو اگرچہ لاش نہیں تسی لے کے آ سکے لیکن میں تانوں بشارت دینا اللہ دے نوری فرشتے بھی تانوں سلام پیش کر رہے نے تواڈے تے فخر کر رہے نے میرے آقا کریم علیہ السلام دے اس صحابی نو زمین نے نگل لیا اللہ دے قرآن دی آیت آ گئی سورہ بقرہ دی آیت نمبر 207 وَمِنَ النَّاسِ مَنْ يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَؤُوفٌ بِالْعِبَادِ ویسے کئیاں نے لکھیا ہے کہ حضرت صہیب دی شان چاہی کئیاں نے لکھیا ہے حضرت مولا علی شیر خدا دے حق کے چاہی لیکن اسی سنی لوگاں اسی یہ عقیدہ رکھنے ہیں کہ سارے ہی سرکار دے غلام اس آیت دے مصداق بنے نے اللہ نے قرآن پاک دی آیت بھیج دیتی صدقے جاواں جدی لاش لے کے جان والے بندیاں دی شان چ قرآن آوے وہ دا اپنا مقام و مرتبہ اللہ رسول دی نگاہ وچ کنا کو ہوے گا اسی واسطے تے پھر میں لکھی ہے جو نام نبی پر فدا ہو گئے وہ منظور نظر خدا ہو گئے مل کے تقریر میری مک گئی ہاں جو نام نبی پر فدا ہو گئے وہ منظور نظر خدا جو نام نبی پر فدا ہو گئے وہ منظور نظر خدا ہو گئے آباد رہیے انہیں مل گئیں عزتیں شہرتیں وہ مقبول ہر دو سرا ہو گئے تاجدار ختم نبوت عاشقان مصطفیٰ اصحاب مصطفیٰ آل مصطفیٰ شہدائے اسلام شہدائے ناموس خیر الانام جو نام نبی پر فدا ہو گئے وہ منظور نظر خدا اور پروفیسر صاحب آنکھ پائیو یہ شعر یا تسی سمجھو گے یا کوئی ایم اے اردو بیٹھا ہویا تھے قمر زمان صاحب سمجھن گے باقیانوں میں آپ سمجھا لواں گا شہید وفا جو بڑھا جھوم کر چڑھا تار پر جب رسن چوم کر تار کہندے نے پھانسی والے تختے نو تے رسن کہندے نے پھندے نو رسی نو میں کہہ رہا جدوں مصطفیٰ دا عاشق وفا دا شہید جدوں چوم دا پھانسی والے تختے تے چڑھیا نا تے چڑھ کے جدوں نے پھانسی دا پھندا تے اگلی گل سنیو میں کی لکھی ہے پھر کی ہویا شہید وفا جو بڑا جھوم کر چڑھا تار پر جب رسن چوم کر نئی داستان بھی رقم ہو گئی وفاؤں کے حق بھی ادا نئی داستان بھی رقم ہو گئی محبت کے حق بھی ادا اور کلام خدا میں ذرا دیکھئے محمد کی عزت پہ جو مل مٹے اسی کتاب سیرت حلبیہ وچ لکھے ہے 40 دنوں تو بعد زبیر کہندے نے 40 دنوں تو بعد سولی تو لاش مبارک اتاری مگر اینج تازہ سی جے میں اجے ہی حضرت دا وصال ہویا ہے فلا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون کلام خدا میں ذرا دیکھئے
محمد کی عزت پہ جو مر مٹے سلامت ہیں اپنے مزاروں میں وہ کیسے کہوں کہ فنا ہو گئے لو جی کوئی بندہ اٹھے ہو نا، یہ تقریر میری ختم ہو گئی، اعلان سماعت فرما لو۔